سدا نہ باغیں بلبل بولے، سدا نہ موج بہاراں۔ سجنو، پنجابی ادب وچ اج بہت وڈا اک گھاٹا۔ پنجابی ادبی پرچار جُو شاہپور وچ مجلسِ مسالمہ دے وچ میرے استاداں ورگے استاد، بھراواں ورگے بھرا تے پنجابی ادب دے بہت وڈے کامے جناب ارشد سائل صاحب بارگاہِ حسینیت وچ اپنا کلام سناندے، اس مجلسِ مسالمہ وچ اپنے رب دوارے، اپنے رب نوں جا ملے نیں۔ تے بہت ہی اک صدمے اور افسوس دی گھڑی ہے۔ اوہناں دا نمازِ جنازہ لہندے پنجاب شاہپور وچ 2 وجے ہووے گا۔ تے رب اگے عرض ایہی کردے آں کہ ربا، ایہو جیہے پیارے سجناں نوں جنت الفردوس وچ جگہ عطا کر تے اوہناں دے پیاریاں نوں صبر اور اوہناں دے والی وارثاں نوں صبر دے۔ آمین۔